ایہہ خط ہے جی۔ سیلاب اساڈیاں فصلاں تاں بہوں تباہ کیتیاں جی، پر نواں سیزن انشاءاللہ چنگا تھیسی۔ غلام محمد، رب دیاں رب جانے۔ جو نقصان قسمت چ ہوندا ہے، ہو کے رہندا ہے۔ بندہ تے صرف محنت کر سکدا ہے نا۔ جی۔ او جی، لوکاں دا تاں بہوں نقصان تھیا، اسی تاں وت وی چنگے رہ گئے۔ پر نقصان اپنا ہووے یا ہمسائے دا، اپنا ہی ہوندا ہے۔ میں تے منشی تے وچھوڑا نہیں برداشت کر سکیا، تے ہن مال ڈنگر بچاندے تن بندے ہور رڑھ گئے نیں۔ او انہاں دے وارث آئے جی، وڈے چودھری نے انہاں دی مدد وی کیتی، پر او حکومتی انہاں امداد نہیں ملی، او کوئی گلہ شکوہ کریندے پئے۔ بندے کاہلے پے جاندے نیں۔ ایہہ حکومتی کماں چ وقت تے لگدا ہے نا۔ انج گل۔ سلام چودھری صاحب۔ وعلیکم السلام۔ خیر تے ہے؟ بھا غلام محمد ساڈے ول آیا سی، دو چیک دے گیا سی۔ ساڈا تے بینک چ کھاتہ وی کوئی نہیں۔ سانوں تے ایہہ وی نہیں پتہ کہ پیسے کس طرح ملن گے۔ تسی فکر نہ کرو، میں غلام محمد نوں سمجھا دینا ہے، ایہہ تہاڈا سارا کم کرا دے گا۔ اللہ تہانوں حیاتی دے۔ اسی تے بہت ماڑے آں۔ جدوں دا خالد نال ایہہ واقعہ ہویا، اسی تے کسے جوگے وی نہیں رہے۔ تسی فکر نہ کرو، تہاڈا کوئی مسئلہ ہوئے، تسی سانوں دسو، نہیں تے غلام محمد نوں دس دیو، ایہنوں اطلاع کر دیو۔ چودھری صاحب، خدا توں بعد سانوں تہاڈا سہارا ہے۔ ہاں بی بی، جیہدا کوئی نہیں ہوندا، اوہدا اللہ ہوندا ہے، تے اللہ بہت ڈاہڈا ہے۔ غلام محمد۔ جی چودھری صاحب۔ ایہنوں لے جا بینک، سب گل بات سمجھا دے، تے منیجر نوں میرا دس کے نا انہاں دا کم مکمل کرا دے۔ ٹھیک، چل بھرجائی آ میڈم، فکر والی گل ہی کوئی نہیں۔ آ۔ واہ ربا، کیہڑی مصیبت چ پا دتے۔ ناں دے اسی چودھری آں تے اپنا گواچا بندہ نہیں لبھ سکدے۔ بھاویں توں جان نہ جان وے، ویہڑے آ وڑ میرے۔ بھاویں توں جان نہ جان وے، ویہڑے آ وڑ میرے۔ کتا پیڑی، کتا پیڑی، کتا پیڑی، کتا پیڑی، کتا پڑک ڈم، کتا پڑک ڈم، کتا پڑک ڈم۔ فیر آ گئی ایں؟ اجے کم نہیں ہویا تیرا؟ نہیں سائیں جی، کم نہیں ہویا۔ دعا تے کیتی سی۔ توں اپنا دل صاف کر، تینوں ساڈے تے یقین ہی نہیں۔ نہیں سائیں جی، میں تے تہاڈی بہت پرانی عقیدت مند ہاں، انج نہ کہو۔ تے فیر اس طرح کر، سامنے جا کے اک دیوا لے، تن واری بجھا تے تن واری جگا۔ تے جے توں اک پھوک دے وچ دیوا تن واری جگا کے بجھا دتا، اسی تیرے پہلے خاوند دا دیوا ہمیشہ لئی بجھا دیاں گے۔ بہت مہربانی سائیں جی۔ چلو شاباش اے، آؤندی جاندی رہیا کر۔ ہاں بھئی حمیدیا، توں کدھر آیا بھئی؟ ایہہ میرا سنگی اے جیلا، میرا یار اے، بڑا معصوم جے۔ شکلوں تے نہیں لگدا۔ کی کم اے ایہنوں؟ بابا جی، جیلے نوں نا اک کڑی نال پیار ہو گیا اے۔ جی بابا جی، میرا دل جی ہر وقت دھک دھک کردا جی، دماغ کم نہیں کردا۔ حالانکہ پوری بوری بداماں دی میں چب گیا جی۔ تے بابا جی نوں تے نہیں نا کھوائے؟ اگلی واری میں آواں گا نا جی، تے فیر میں تہاڈے واسطے ست گریاں بدام دیاں لیاواں گا جی، چھوٹے بداماں دیاں۔ اینیاں وی نہ چھوٹیاں کر، بابا جی دے منہ دے مطابق بدام لے کے آئیں۔ بس بابا جی، دل نہیں لگدا میرا، میرا دل جی، اصل چ میں معصوم ہاں نا جی۔ چپ کر جا گستاخ، او تینوں کسے دے ادب آداب دا خیال ہی نہیں۔ ایہہ معصوم نہیں، کوئی کھوچن لگدا اے مینوں۔ ذرا منہ ادھر کر۔ اے بابا جی، ایہہ ویکھو، معصوم لگ رہیا نا؟ گستاخی! میں تیری گستاخی نوں تیرے سنے ساڑ کے سواہ کر دیاں گا۔ نہیں بابا جی، میں ہلے دنیا چ ویکھیا کی اے؟ میں شیمو نال پیار کرنا بابا جی۔ آہ ویکھو میرے جڑے ہتھاں ول، اپنے جناں نوں بھیجو تے شیمو نوں چک کے لے آؤن جی۔ نالے پنج ست جن بھیجنا، بھاری بڑی جے۔ میں تینوں کہیا سی نا، کہیا سی تینوں میں، ایہہ معصوم نہیں۔ کھچ لئی، کھچ لئی، کھچ لئی۔ کٹا پیڑی، کٹا پیڑی، کٹا پیڑی، کٹا پیڑی، کٹا پیڑی، کٹا پیڑی ڈم، کٹا پیڑی ڈم، کٹا پیڑی ڈم۔ اوئے بابا جی نیں، کوئی قبضہ گروپ نہیں ہیگے۔ ہاں جی، بابا جی، اصل وچ نا ایہنے بادام کھادے نیں نا، ایس لئی ایہہ پونگیاں ماردا پیا اے۔ اصل گل میں تہانوں دسنا واں۔ کی گل؟ میں تہاڈے معجزے تے تہاڈیاں کراماتاں تہانوں دسیاں نیں۔ میں دسیا اے کہ بابا جی علم کردے نیں تے جن پرند تھلے اتر آندے نیں، حاضر ہو جاندے نیں۔ ایہہ ساڈا امتحان لین آیا اے۔ نہیں جی نہیں، توبہ توبہ، تہاڈا امتحان لے سکدا اے؟ اوئے بابا جی نے تے کل ای میٹرک دے پیپر دتے نیں، ردی والے نوں۔ اوئے، اوئے توبہ کر تے معافی منگ، بابے ہوراں دے پیریں پے جا۔ ہاں، معافی منگ۔ بابا جی، مینوں معاف کر دیو، میں ہلے معصوم ہاں نا جی۔ ایہنے اجے ساڈا جلال نہیں ویکھیا۔ بابا جی، جلال تہاڈا منڈا اے؟ اوہ تے چودھری اکبر دا منڈا نہیں؟ اوئے، اوہناں دا ای اے، توں ایتھے شناختی کارڈ بنوان آیا ایں؟ چپ کر جا، شیمو نوں ذہن چ رکھ۔ بابا جی، تہانوں تہاڈی بزرگی دا واسطہ اے، میرے یار نوں معاف کر دیو۔ ایہنوں معافی تے مل جائے گی، پر اسی ایہنوں اپنی کرامات ضرور وکھاواں گے۔ بولیا؟ میرا دل تے پہلے ای گھاؤں ماؤں کرن ڈیا اے، مینوں ہور نہ ڈراؤ، نہیں تے میں مر جاں گا۔ ایہہ تیرا ساڈا وعدہ اے، بابا تینوں مرن نہیں دیندا۔ لے فیر، اک تویت دے دینے آں تینوں۔ ایہہ تویت بابا 100 چوں اک بندے نوں دیندا اے۔ تے سویر دا کوئی بندہ نہیں آیا جی؟ او چپ کر جا، ایتھے اک لسی لین آنا سی کسے نے؟ بابا جی تویت دیندے نیں، توں ای اوہ پہلا بندہ ایں۔ ہاں، تینوں ای مل رہیا تویت۔ کٹاں پیڑی، کٹاں پیڑی، کٹاں پیڑی، کٹاں پیڑکڑ ڈنڈ، کٹاں پیڑکڑ ڈنڈ۔ اے لے جا، ایہنوں جمعے رات والے دن گھول کے پینا اے تے یاد رکھ۔ جی بابا جی۔ بکرا کالے رنگ دا ہونا چاہیدا اے، سنگ کنڈے۔ اوئے، تے تویت 25,000 چ پے گیا اے۔ او 25,000 ای تے پے گیا اے، پر توں ذہن چ شیمو نوں رکھ۔ اوئے، شیمو دے پچھے تے میں 50 بکرے قربان کرن نوں تیار ہاں۔ ویسے تے بابا جی وی بکرے وانگوں ای لگن ڈئے نیں۔ ایہناں نوں نہ چھری پھیر دئیے۔ اوئے چپ، چل آ نکلیے۔ بھئی، مینوں کوئی دسدا کیوں نہیں؟ کدوں آن گے میرے پوترے علیم تے سلیم؟ ماں جی، وڈے چودھری نے فون کر دتا اے، جدوں ٹکٹ ملے گی آ جان گے۔ میں آن دا پچھیا اے، طریقے نہیں پچھے۔ او ماں جی، مینوں تے اینا ای پتا اے، باقی تے وڈا چودھری دس سکدا اے نا۔ نا، توں ماں نہیں؟ ماں تے یقیناً میں ای ہاں، پر تہاڈے ہوندیاں کدی ایہہ حق استعمال نہیں کیتا۔ اج حق استعمال کر۔ چودھری آوے تے اوہنوں پچھ کہ تیرے پتر کدوں آ رہے نیں۔ او بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بڑا جلال اے ماں جی، خیر اے؟ اج تے ایمان نال سس سس جیہے لگے او تسی۔ اکبر، ہر ویلے دا ماحول چنگا نہیں ہوندا، سمجھ گئے؟ مینوں ایہہ دس، تیرے پتر واپس کدوں آ رہے نیں؟ ماں جی، تہانوں پتہ اے اج کل دی فوج دا، اوہ وکھری ٹائپ دی اے۔ بہرحال، اوہناں نوں اطلاع کر دتی اے، آندے ای ہون گے۔ نالے تہاڈے جوائی محمود نوں وی اطلاع دے دتی اے۔ میں بہتیاں گلاں سنن دی عادی نہیں۔ مینوں بچے ایس مہینے ایتھے چاہیدے۔ خیر؟ ہاں، میں اوہناں دا ویاہ کرنا۔ ویاہ؟ ماں جی، پہلے کڑی تے پسند کر لو۔ کڑی میں پسند کر لئی۔ وڈے ماں جی، کڑی تسی پسند کر لئی، سانوں دسی نہیں۔ نہیں، ہور کس طرح دسی دا اے؟ دس تے رہی ہاں۔ تہانوں کوئی اعتراض اے؟ نہیں نہیں ماں جی، اسی وی تہاڈے، بچے وی تہاڈے۔ ساڈی کی جرأت اے کہ تہاڈے سامنے کوئی اعتراض کر سکیے؟ ایہہ وڈے چودھری صاحب۔ جی۔ تہانوں کوئی اعتراض اے؟ نہیں جی، میری بڈھی نے جس طرح کہہ دتا، میری وی اوہی رائے اے۔ فیر تے بڑا اوکھا بولیا۔ کہ سانوں دسیا نہیں؟ نہیں جی، مطلب ایہہ سی کہ تسی کڑی پسند کیتی، جے اسی وی ویکھ لیندے۔ بڈھا ہو گیا، شرم کر۔ ماں تے یقین نہیں تینوں؟ نا ہن میری جگہ تے فیصلے توں کریں گا؟ جی، میں کی فیصلے کرنے جی؟ May I come in? اندر آ سکنا واں جناب؟ جی، میں آ سکنا واں جناب؟ سر، تسی تے میرے آفس وچ۔ کیوں جی، تہاڈے آفس وچ میرے آن تے پابندی ہے کیا؟ نہیں سر، تسی چیئرمین ہو اس کمپنی دے تے میں ملازم۔ اصل وچ کرن، تہانوں اپنی اصل حقیقت دا اندازہ ہی نہیں کہ تسی کی ہو۔ تسی جناب پارٹنر ہو، پارٹنر، پر اس کمپنی دے نہیں، بلکہ میرے لائف پارٹنر۔ سر، معافی چاہنی آں، پر ایہہ آفس ہے تے ایتھے آفس دے کم دیاں گلاں ہی ہونیاں چاہیدیاں نیں۔ او، ایہدا مطلب ایہہ ہویا کہ تسی ہن آفس دے رولز اینڈ ریگولیشن سانوں دسو گے۔ چلو خیر، من لینے آں جی، نوکر کی تے نخرہ کی۔ من لین وچ ہی تہاڈا تے کمپنی دا فائدہ اے۔ ایہہ تسی فائدہ، گھاٹا، نفع، نقصان، بائی the وے، کچھ اج زیادہ ہی نہیں سوچن لگ پئے؟ سر، حکم کرو، کس طرح آئے؟ حکم کرو۔ جناب، تسی اتنا ثقیل قسم the lecture دے دتا کہ ساڈی ہن حکم کرن دی جرأت ہی نہیں رہی۔ بائی the وے، میں صرف ایہہ دسن آیا ساں کہ میں تھوڑی دیر واسطے آفس توں باہر جا رہیا ہاں۔ چیئرمین ہووے کمپنی دا تے ملازماں نوں دس کے جاوے، ایہہ تے کوئی گل نہ ہوئی۔ ایہی تے گل ہوئی نا جناب، جتھے میری کمپنی دے ملازم، آفیسر اتنے تہاڈے ورگے ذمہ دار نیں، تے دسن دا مقصد ایہہ وے کہ تہاڈا چیئرمین وی اتنا ہی ذمہ دار ہے۔ سر، ایہہ اطلاع ہے یا طنز؟ بھاویں ایہنوں اطلاع سمجھو یا فیر طنز۔ چل جھوٹا۔ ماں وڈی نے علیم تے سلیم دی شادی نوں مسئلہ بنا لیا۔ جے انیس ویہہ ہو گئی تے حویلی وچ اگ لگ جانی۔ او میں تے آپ اینا پریشان آں اج کل۔ مینوں گل سمجھ نہیں آ رہی کہ ماں وڈی نے ایہہ شادی دا اچانک کی فیصلہ کر لیا، کیوں کر لیا ایس طرح؟ اک گل ہور دسو، ماں وڈی نوں کیہڑی کڑی پسند آ گئی ہے؟ نا بئی نا، میں تے ہمت نہیں کر سکدا۔ ہاں، وڈا چودھری ہمت کرے جیہدی نونہہ آنی ہے۔ تسی کہہ تے ٹھیک رہے ہو۔ ایہہ ویاہ شادی، ایہہ عورتاں دے مسائل ہوندے نیں۔ مرد تے صرف جمعہ جنج نال ہی ہوندا ہے۔ تے ہاں، اکھاں تے کن کھلے رکھیں۔ ایہہ نہ ہوئے کہ اچانک ڈرون حملہ ساڈے تے ہو جائے تے اسی بے موت مارے جائیے۔ کی مطلب؟ میں تہاڈی گل نہیں سمجھی۔ بھئی، اج تک توں میری گل سمجھی؟ ساری حیاتی میری گل نہیں سمجھی توں۔ تہانوں تے ہمیشہ ایہہ گلہ رہیا ہے کہ اینے ورھیاں بعد وی اسی اک دوسرے نوں سمجھ نہیں سکے۔ اچھا، اچھا، میں سمجھ گیا تے توں وی سمجھ جائیں گی، چھیتی سمجھ جائیں گی۔ شیدا ماسی، اینوں چنگی طرح سمجھا دے کہ میرا کمرہ لشکاں مارے، ایہہ کم ول دھیان کوئی نہیں کردی۔ رانی، سن لیا توں؟ چودھرانی نے مینوں ایسے شکایت تے گھلیا ہے۔ ماسی شیدا، کم تے میں بڑی ایمانداری نال کرنی آں، پر اوہ ماسی چیمو نوں پتہ نہیں کی ہے، ہر ویلے میرے پچھے ہی پئی رہندی ہے۔ اوہ تیرے پچھے کیویں نہ پیوے؟ توں جے ہر ویلے اوہنوں کہندی پھردی ایں، "ماسی چیمو، ماسی چیمو۔" لے، اوہ ماسی نوں ماسی نہ کہوے تے ہور کی کہوے؟ اوہو، اوہدی ہلے عمر ہی کی ہے؟ صرف 16 سال۔ توں اوہنوں باجی کہیا کر۔ چنگا فیر۔ چنگا نہیں، تیرا کوئی کم چنگا نہیں ہے۔ جنی دیر تک تیری صفائی توں، تیرے کم توں کشف بی بی راضی نہیں نا ہوندے، تیرا کوئی کم چنگا نہیں، سب مندا ہے۔ صحیح کہندے ہو باجی، بالکل صحیح کہندے ہو تسی۔ واہ جی واہ۔ توں ایہہ دس، تینوں کوئی مسئلہ مسئلہ تے نہیں ہیگا نا؟ ہن اینوں کوئی مسئلہ نہیں، توں فکر نہ کر چیمو۔ لے، میرے ہوندیاں، ایہدی باجی دے ہوندیاں اینوں کوئی مسئلہ ہو سکدا ہے؟ ایہہ تے ویسے وی میری چھوٹی بھین اے، ہیں؟ تینوں کوئی وی مسئلہ ہووے نا، توں سدھا میرے کول آؤنا اے، اچھا؟ صحیح اے باجی۔ باجی، تسی صحیح کہہ رہے او۔ رانے دی کسے نوں کوئی فکر نہیں، باجی۔ مینوں ساری سمجھ آ گئی اے۔ تسی ساریاں وچ ملیاں ہوئیاں نیں نا، میں تہانوں ساریاں نوں ویکھ لاں گی۔ پرے ہو۔ چھیمو، نی چھیمو۔ رانی، دس، تینوں کیہو جیہی گل دسیے؟ بڑی مہربانی تیری ماسی شہیداں، توں تے میری جان ای چھڑا دتی اے۔ شہیداں ماسی، اسی تے شیمو نوں بڑی چلاک سمجھدے سی، پر توں تے توں ایں ماسی۔ رانے دی جان چھٹ گئی اے۔ رانی، جے توں میرا کمرہ چج نال صاف نہ کیتا، تے میرے کولوں تیری جان نہیں چھٹنی۔ تسی فکر ای نہ کرو کشف باجی۔ رفعت پتر، میں سنیا اے توں میرے نال ناراض ایں۔ کدی دھیاں وی ماواں نال ناراض ہوئیاں نیں؟ میں بڑی مان نال آئی سی کشف نوں اپنی دھی بنان لئی، پر تسی دل توڑ دتا ناں کر کے۔ پتر، تیرے کولوں ودھ کون جان سکدا اے کہ کشف سانوں کس طرح ملی اے؟ اوہ میری جان اے تے میں اوہدے کولوں وکھ نہیں رہ سکدی۔ سب ٹھیک اے ماں جی، پر دھیاں تے جمدیاں ای دوجے گھر جان واسطے نیں۔ میری ماں تھوڑا پیار نہیں سی کردی، پر وقت آیا تے اوہنے ساڈا ہتھ پھڑ کے غیراں کول ٹور دتا۔ رفعت، ماں جی نے تینوں ایتھے کسے خاص گل لئی بلایا۔ پہلے اوہناں دی گل تے سن، اوہ کی کہنا چاہندے نیں۔ چنگیاں دھیاں ماواں دے سامنے بولدیاں نہیں۔ رفعت، توں میری سہیلی ایں، پر وڈی ماں نے ہمیشہ تینوں اپنی دھی آکھیا اے۔ اسی تیرا احسان ساری زندگی نہیں بھل سکدے۔ رب دا شکر اے، اوہنے تیری مدد نال سانوں رستہ وکھایا۔ نہیں تے انسان بھل بھلئیاں چ کوئی غلط فیصلہ وی کر سکدا اے۔ ماں جی، بندہ بندے دا دارو ہوندا اے۔ احسان والی کیہڑی گل اے؟ کشف نے اس دنیا وچ آنا سی تے رب نے سانوں رستہ سمجھا دتا۔ چنگا بئی، من لیا اے کہ تیرا کوئی احسان نہیں، پر ہن اینا ودھ ودھ کے گلاں نہ کر۔ گل سن۔ جدوں تسی مینوں اپنی دھی بنا ای لیا اے، تے حکم کرو ماں جی۔ نہ بئی نہ، حکم نہیں، عرض اے، توں اپنی دھی سانوں دے دے، ہاں، اکبر دے وڈے پتر لئی۔ ہن ناں نہ کر دیویں۔ میں ناں کس طرح کر سکنی آں، پر مینوں گھروں مشورہ تے کرنا پئے گا۔ ضرور مشورہ کر، پر ایہہ ساڈی ماں وڈی دا حکم اے۔ نہ بئی نہ، رشتے حکماں نال نہیں جے ہوندے۔ ایہہ تے من مرضی دا سودا اے۔ تے توں چنگی طرح جاننی ایں کہ اسی تیری دھی نوں وی کشف وانگوں رکھاں گے۔ ایس گل چ تے مینوں کوئی شک نہیں ماں جی، پر اینا وڈا فیصلہ میں کلی تے نہیں نا کر سکدی۔ اسی کیہڑا پستول رکھ دئیے تیرے متھے اتے؟ ضرور مشورہ کر۔ اوہناں نوں دسیں کہ منڈا ولایتوں پڑھ کے آیا، زمیندار اے، کھاندا پیندا، اوہنوں کسے شے دا کوئی گھاٹا نہیں۔ اور منڈا آ رہیا اے، جے تہاڈے ولوں ہاں ہو جائے نا، تے فیر کوئی تاریخ رکھ لاں گے۔ تہاڈا حکم سر اکھاں تے ماں جی۔ ایہہ ہوئی نا گل۔ تیری حمایت کر کے میں پہلے ای بڑی بے عزتی کروائی اے۔ توں ساڈے نال بہتیاں گلاں نہ کریا کر۔ اوئے، میں تہاڈے نال دل دی گل نہیں کراں گا تے میں مر جاواں گا یار۔ او بھائی، او توں مر تے بھاویں نہ مر، ناں کی لئیدا، سانوں تے بے وقتی موت نہ ونڈ۔ او کندھاں دے وی کن ہوندے نیں۔ ساڈے نال گلاں کرن نالوں بہتر اے جدوں صاحب جی ایتھے آؤن تے اوہناں نال آپے ای گل کر لینا۔ اوئے، میں تے قیدی ہاں۔ اوئے، اوہناں نے کتھے میری گل سننی؟ ایہدا جواب تے ساڈے کول نہیں۔ تے سانوں تے ایہہ وی نہیں پتا تیرا قصور کی اے۔ اوئے، ایہہ تے مینوں وی نہیں پتا میرا قصور کی اے۔ تہانوں کیویں پتا ہو سکدا؟ اوئے، رب دا شکر ادا کر، او تن ٹائم روٹی لبھدی اے تینوں ایتھے۔ کھا پی تے موجاں مار۔ اوئے، ایہہ بڑا چلاک ای۔ ایہہ سانوں مراؤن واسطے تلیا ہویا ای۔ اوئے، چلاک میں نہیں، چلاک تے تسی لوک ہو۔ اوئے، کنیاں ورھیاں توں میں ایتھے قید ہاں۔ تہاڈے مگرے کئی آئے، میریاں گلاں سن کے میرا مذاق اڑا کے چلے گئے۔ اوئے رو نہ۔ او توں تے عالم لوہار وانگوں گانا گا۔ واجاں ماریاں بلایا کئی وار میں، کسے نے میری گل نہ سنی، او واجاں ماریاں۔ واجاں ماریاں، بلایا کئی وار میں، کسے نے میری گل نہ۔ شہیداں، رانی، چھیمو، کتھے مر گئیاں جے نی؟ حاضر جناب، چھیمو جدوں تک مردی نہیں، تہاڈی خدمت لئی حاضر اے۔ باقی کتھے نیں؟ باقیاں نوں گولی مارو وڈی ماں جی، اک چھیمو سب تے بھاری۔ تسی حکم کرو۔ مینوں کوئی کم نہیں تیرے نال، میں تے انتظار کر کر کے تھک گئی آں۔ انتظار دیاں گھڑیاں بڑیاں ای لمیاں ہوندیاں نیں۔ ماں جی، اک گل تے دسو۔ ہاں۔ تسی کدی عشق کیتا اے؟ بکواس بند کر۔ میں تے صرف ایہہ کہنا چاہ رہی ساں کہ تسی کدی عاشق ویکھیا اے؟ کی ہویا عاشق نوں؟ ماں جی، انتظار دیاں گھڑیاں بڑیاں ای لمیاں ہوندیاں۔ نی بونگیاں نہ مار، جا ویکھ، باہر لگدا اوہ آ گئے نیں۔ دیکھ لینے آں جی، چلے جانے۔ اف۔ آیا پتر، آیا، آ جا۔ دادو جان۔ میرا بچہ، میرا بچہ آ گیا۔ میرا شہزادہ آ گیا۔ ماشاءاللہ، کنا وڈا ہو گیا۔ حبیب، اوہ سلیم کتھے وے؟ کتھے وے سلیم؟ جی، سلیم نہیں جے آیا۔ کیوں؟